وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء اور اس نے اس بیوی نو پیدا کیتا اور پیدائے انہاں دونوں دے وچوں بہت سارے مرد اور عورتاں واتقوا اللہ الذی تساءلون به والارحام ڈر جاؤ اللہ دے کولو اس ذات دے کولو جس دے نام دا تسی سوال کردے ہو رشتہ داریاں دے متعلق ڈر جاؤ ان اللہ کان علیکم رقیبا بے شک اللہ تواڈے تے نگاہ نگہبانے واجب الاحترام سامعین محترم اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے واجب الاحترام سامعین محترم آج دے اس خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ العزیز حقوق زوجین دے حوالے نال کچھ گزارشات تسا احباب دے حضور بیان کرن دی کوشش کراں گا۔ اج دے اس خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ العزیز بیان کرن دی کوشش کراں گا کہ حقوق زوجین دے وچوں زوجین آندے نے میاں بیوی، زوجین تسنیہ دا سیغہ ہے، زوج مرد واسطے جدو بولیا جائے گا مانی شوہر ہوئے گا، عورت واسطے جدو زوج دا مانی لفظ بولیا جائے گا تے بمانی بیوی ہوئے گا۔ آج دے اس خطبہ جمعہ دے اندر اس عنوان دے آغاز اس بات نو بیان کراں گا کہ بیوی دے اوپر اس دے شوہر دے حقوق کی اور انشاءاللہ العزیز آئندہ خطبہ جمعہ دے اندر یہ بھی دسیا جائے گا کہ بیوی دے مرد دے اوپر اس دے شوہر دے اوپر حقوق کی۔ معذر جانتے ہیں کہ کافی اس عنوان دے متعلق بھی کیا گیا کہ آپ صاحب حقوق کے بارے بھی کچھ بیان کرو، تو میری کچھ
اللہ دی توفیق نال اے عادت ہے کہ میں بیان کرن دے اندر کدی خیانت نہیں کی، جس بھی عنوان نو بیان کرنا ہوئے بلا جھجک اور کھل ڈل کے بیان کرن دی کوشش کرنا، تاکہ کوئی بھی مسئلہ مبہم نہ رہے۔ تو آئیے ذرا غور کرنا کہ ساڈے اُتے معاشرے دے اندر رہندے ہویا اللہ رب العالمین نے کی حکم فرمائے نے، شریعت نے کی حکم فرمائے نے۔ میاں بیوی جنہاں نو اللہ رب العالمین نے ایک دوسرے واسطے سکون دا باعث قرار دیتا ہے، لیسکن علیہا، فرمایا کہ اساں تہاڈی بیوی اس واسطے بنائیے تاکہ تسی اودے تو سکون حاصل کرو۔ بیوی مرد واسطے سکون دا باعث اور سکون دا ذریعہ ہے۔ سکن عربی دے اندر گھر نو کہندے نے، تے گھر جدو مرد آ جائے، انسان گھر دے اندر آ جائے، مرد اپنے آپ کو محفوظ بھی تصور کرتا ہے اور گھر دے اندر آ کے سکون اور راحت بھی محسوس کرتا ہے۔ تو بیوی واسطے اللہ نے لفظ اس مقام پہ فرمایا لیسکن علیہا، کہ جس طرح کوئی گھر دے اندر آ کے اپنے آپ کو محفوظ تصور کرتا ہے اور سمجھتا ہے میرا گھر محفوظ ہے، اور گھر دے اندر آ کے انسان راحت محسوس کرتا ہے، ایسے ہی طرح بیوی دے واسطے بھی بیوی اس طرح دی مرد واسطے بن جائے کہ مرد سمجھے کہ میری بیوی گھر دے اندر ہے، میرا گھر بھی محفوظ ہے، میرا مال بھی محفوظ ہے، میری عزت بھی محفوظ ہے، میری اولاد بھی محفوظ ہے، میرے والدین کی بھی خدمت موجود ہے۔ اور جس وقت مرد گھر دے اندر پہنچے تے گھر دے اندر آ کے بیوی نو دیکھ کے اس کو راحت محسوس ہو، پھر اس نو کیا جائے گا زوج، کہ اے ہے بیوی۔ اور اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرما دیتا ہے، اللہ فرماتے ہیں یا بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ فرمایا اے لوگو اپنے رب دے کولوں ڈر جاؤ، جس رب نے تانوں ایک جان تو پیدا کیتا، جس رب نے تانوں ایک جان تو پیدا کیتا، وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا، پھر اللہ رب العالمین نے اودے وچوں اودی بیوی نو بنا دیتا، وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً، اللہ فرماتے نے پھر اونا میاں بیوی دے وچوں اس جوڑے دے وچوں اللہ نے بہت سارے مرد تے عورتاں نو پھلا دیتا،
واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام لوگو اللہ دے کولو رشتہ داریاں دے معاملے دے اندر ڈر جاؤ رشتہ داریاں دے معاملے اندر اپنے اس اللہ تو ڈر جاؤ جس اللہ دے نام دا تسی آپس دے اندر ایک دوسرے دے کولو سوال کر دے جے ان اللہ کان علیکم رقیبا بے شک اللہ رب العالمین تواڈا نگہبان ہے اللہ تواڈیاں نگہبانیاں کرنے والے نے اللہ رب العالمین نے لوگاں نو مخاطب فرمایا مرداں نو بھی مخاطب فرمایا تے عورتاں نو بھی مخاطب فرمایا اپنے رب دے کولو ڈر جاؤ جس رب نے تانوں ایک مرد تے ایک عورت تو پیدا کیتا حضرت آدم علیہ السلام نو اللہ رب العالمین نے بنایا حضرت آدم نو جنت دے اندر بھیج دیتا ہے دیکھنا بندہ اللہ رب العالمین نے انہوں جنہ مرضی خوشحال بنایا ہوئے جنی مرضی بڑی حویلی دے دیتی ہوئے کوٹھیاں بنگلے موجود ہونا کاروبار موجود ہوئے زراعت دے واسطے کھیتی باڑی موجود ہوئے لیکن بندے دے نالوں دا دوسرا ساتھی جیون ساتھی نہ ہوئے بندہ اپنے آپ نو تنہا محسوس کر دے حضرت آدم علیہ السلام دی تخلیق فرما دیتے اللہ کنے پیار نال آدم علیہ السلام نو بنایا اپنے ہتھاں دے نال آدم دی مٹی نو گنیا تے آدم علیہ السلام نو اپنے ہتھاں دے نال بنایا رب العالمین دی تخلیق تے غور کرنا آواز کھولے رب العالمین دی تخلیق تے غور کرنا اللہ رب العالمین نے ستے زمیناں تے آسمان بنائے دن رات بنائے اللہ رب العالمین نے آسمان و زمین دے اندر کئی مخلوقاں پیدا کی دیا کئی مخلوقاں پیدا کی دیا آسمان تے چن بنا دیتا سورج بنا دیتا ستارے بنا دیتے اور کئی مخلوقاں اللہ رب العالمین نے پیدا کر دیا زمین دے اندر اللہ رب العالمین نے کئی مخلوقاں اللہ رب العالمین نے آسمان و زمین کو بنایا تے کن کہہ کے بنایا اللہ نے کن کہہ کے ساریاں مخلوقاں نو پیدا فرمایا جدو انسان دیاں واریاں آیا اللہ فرماتے ہیں بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم اللہ نے قسمہ کھا کے فرمایا اے انسان میں تینوں ساریاں مخلوقاں چو بہتر مخلوق بنایا تینوں میں ساریاں مخلوقاں چو احسن بنایا اللہ رب العالمین نے ساریاں مخلوقاں نالوں بہتر انسان بنایا اور آدم علیہ السلام دی تخلیق فرما دیتے اللہ نے جنت دے اندر آدم نو بھیج دیتا اور آدم نو بنا دیتا جنت بڑی خوبصورت ہے بڑی اعلیٰ جنت ہے اور آدم علیہ السلام جنت دے اندر ٹورتے پھرتے نے پہ کدی کسے پاسے جا رہے ہیں کدی کسے پاسے جا رہے ہیں پھر بھی ویکھیا کہ آدم جیڑا خوش نہیں اللہ فرماتے ہیں آدم کی معاملہ ہے اللہ دل نہیں پیا لگدا اللہ فرماتے ہیں آدم تیرا دل لا لینیا حضرت آدم علیہ السلام سو جاتے ہیں سوتے تے اٹھے کول ویکھیا تے ایک بی بی بیٹھی ہے حضرت آدم پوچھتے ہیں تو کون ہے حضرت اماں جی حوا فرماتی ہیں میں تیری بیوی ہاں
اللہ رب العالمین نے مینوں تیری بیوی بنایا ہے، انہاں دوواں دا جنت دے اندر اللہ نے نکاح کر دیتا۔ ہن حضرت آدم تے حضرت اماں جی ہوا دونوں جنت دے اندر تے اللہ فرماندے نے جنت دے اندر رہو۔ گل مختصر کرا، اگر بات اے واقعہ نو تفسیر دے اندر ذکر کرا تے وقت اجازت نہیں دیتا۔ حضرت آدم تے حضرت اماں جی ہوا جنت دے اندر رہ رہے ہیں، اللہ فرماندے نے درخت دے قریب نہیں جانا، باہر کیف غلطی ہو گئی، حضرت اماں جی ہوا نے درخت دا پھل توڑیا، آدم نے بھی کھادا تے حضرت اماں جی ہوا نے بھی کھادا، اللہ نے جنت تو زمین دے اتے اتار دیتا۔ حضرت آدم نو ہندوستان اردو دسی ہندوستان سری لنکا دے اندر اتاریا، حضرت اماں جی ہوا نو جدہ دے اندر جدہ عربی دے اندر دادی نو کہندے نے، کیونکہ حضرت اماں جی ہوا جدے دے اندر اتریا، جس مقام تے اتریا اس مقام نو جدہ کیا جاندا ہے۔ اللہ رب العالمین دے فیصلے حضرت آدم پھر لب دینے پہ فرمایا آدم جا حج کریا جا کے، حضرت آدم حج واسطے چل پیندے نے، ایک حج کیتا، دو حج کیتے، 40 سال گزر گئے، 40 حج ہو گئے، جبل رحمت اللہ نے ملاقاتاں کروا دی دیا۔ میرے بھائی کا بات قابل غور ہے کہ مرد دے بغیر عورت کچھ نہیں تے عورت دے بغیر مرد کچھ نہیں۔ اللہ رب العالمین نے دوواں میاں بیوی دیا محبتاں نو اس طرح بیان فرمایا، اللہ فرماندے نے اساں تہاڈی بیوی بنائی تہاڈے سکون واسطے، تہاڈی رحمت واسطے بیوی تہاڈی بنائے، اور رحمت تے سکون ادو ہی ہوئے گا جدوں ایک دوسرے دے حقوق دا خیال کیتا جائے گا، ایک دوسرے دے مال و جان دا خیال کیتا جائے گا، ایک دوسرے دیاں عزتاں دا خیال کیتا جائے گا، ایک دوسرے دے سکون تے رحمت دا خیال کیتا جائے گا۔ اور آؤ نا اج دے خطبہ جمعہ دے اندر کہ بیوی دے اوتے اودے شوہر دے حق کی نے، کیونکہ درجہ مرد دا پہلے زیادہ ہے، اس وجہ تو مرد دے حقوق کی نے اس مقام تے، میں اس وجہ تو مرد دے حقوق بیوی دے کی نے اس وجہ تو اج دے خطبہ جمعہ دے اندر پہل اس بات تے کی تھی، اور آئندہ خطبہ جمعہ دے اندر انشاءاللہ عورتوں دے حقوق ذکر کریں گے۔ اور نہ قرآن پاک دا قرآن پاک دا دوسرا مقام سن لو، یہ بھی سورۃ نساء ہے، اللہ فرماتے ہیں الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض وبما انفقوا من اموالهم فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ واللاتی تخافون نشوزهن فعظوهن واهجروهن في المضاجع واضربوهن فإن أطعنكم فلا تبغوا عليهن سبيلا إن الله كان عليا كبيرا۔ فرمایا الرجال قوامون علی النساء، فرمایا کہ اساں مرداں نو عورتاں دے اوتے حاکم بنا دیتا ہے، مرداں نو عورتاں دے اوتے حاکم بنایا ہے۔ گل کردے ہاں ناراض نہیں ہونا، پاکستان چوٹ ماحول چل گیا، عورتاں نو مرداں دے اوتے حاکم بنایا جا رہا ہے۔ نبی علیہ السلام فرماتے ہیں او قوم کدی بھی کامیاب نہیں ہو سکتی جیڑی قوم دے اوتے عورت حکمران بن جائے، او قوم بربادی والے جاندی ہے جدے اوتے عورت بولتے نہیں کیوں، کیونکہ ووٹ دیتے ہیں بولنا کیوں، عورت دی حکمرانی
کدی بھی کسی ملک واسطے کسی صوبے واسطے خیر نہیں ہو سکتی. نبی پاک نے فرمایا کامیاب ہو قوم نہیں ہو سکتے، فلاح نہیں پا سکتے. خدا دی قسم زمین و آسمان دا نظام تے درم برم ہو سکتا ہے، پر میرے نبی دی گل اندر شک ہو سکتا. تے جیڑا میرے نبی دی گل نہ منے مومن ہو سکتا. اللہ ہدایت عطا فرمائے. ایک جھٹکی جی گل نہ سمجھاتا ہوں. اے کی ہے؟ اے انگوٹھا ہے. اے کی ہے؟ انج کرن دے اندر کوئی دقت کوئی نہیں. تے جی انج کر دئی نہ کوئی شاید قابو آئے گی، نہ پھڑی جائے گی، تے نہ ہاتھی کسے. اے جدو اتنے آ جانی ہے نظام درہم برہم. یہی حال ہو گیا. اور اللہ ہی خیر کرے، اللہ ہی بہتری کرے سارے واسطے. تو باہر کا بے عنوان نہیں لیکن دکھ بنے. فرمایا الرجال قوامون علی النساء. اللہ نے مردانوں عورتوں دے اوتے حاکم بنایا. کس وجہ تو بما فضل اللہ بعضهم علی بعض. اللہ پاک فرماندے نے اللہ اپنا فضل کردا تواڈے وچوں ایک دوسرے دے اوتے. بما فضل اللہ بعضهم علی بعض وبما انفقوا من اموالهم. اللہ رب العالمین نے تواڈے بعض دے وچوں بعض دے اوتے بعض نو فضیلت دتی ہے اور مرد نو عورت دے اوتے فضیلت کیوں دیتی ہے دا سبب بھی بیان فرمایا. فرمایا وَبِمَا أَنفَقُوا مِنْ أَمْوَالِهِمْ. کیونکہ مرد دن بھر کمائی کر کے اپنا مال تواڈے اوتے خرچ کر دے میں اپنیاں کمائیاں دا کمائیاں کر کے عورتاں دے اوتے اپنا مال خرچ کر دے میں کدھرے انہاں دے رہن دا انتظام کر دے میں کدھرے انہاں دے کھان دا انتظام کر دے میں کدھرے انہاں دے رنگ برنگے سوٹ پہنن دا انتظام کر دے میں کدھرے انہاں دے زیورات دا انتظام پہ کر دے میں. مرد نو کنیاں فکراں اپنی زوجہ دیاں، مرد نو کنیاں فکراں اپنی بیوی دیاں. گھروں نکلیا دن بھر کم پیا کر دے، کدی کسے دیاں مزدوریاں پیا کر دے، کدی کسے کولو گلاں پیا سندا ہے. آندے نے نا یار میں تے حیران ہوندا بندہ 5 روپے دا بندہ نہیں تے 100 دی گل کر کے ٹر گیا ہے. اے بندہ لوکاں دیاں گلاں پیا سندا ہے. گھر آ کے کدی بھی اونے باہر دے اپنے نال بیتے حالات ذکر نہیں کیتے اور لے آ کے کما کے اس بات دے اوتے خوش ہو رہی ہے. او دی بیوی اچھا کھا رہی ہے، او دی بیوی اچھا پہن رہی ہے، او دی بیوی اچھی زندگی گزار دی ہے اپنے گھر دی چار دیواری دے اندر. انہوں باہر دیاں کوئی فکرہ کوئی نہیں، شوہر نے انہوں محفوظ رکھے آئے. اللہ فرماندے نے اس بنیاد تے الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض وبما انفقوا من اموالهم. اللہ فرماندے نے مردانوں اساں عورتاں دے اوتے حاکم بنا دیتا ہے. حاکم آندے نے کہ جدا حکم منیا جائے. اللہ رب العالمین فرما رہے ہیں اساں مردانوں اس قابل بنا دیتا ہے عورتاں انہاں دے حکماں دیاں پابند بن جان، بیویاں انہاں دے حکماں دے چلن والیاں بن جان. اے ماڑی بنے گا وضاحت نال. اللہ فرماندے نے کہ توجہ دو کہ اساں مردانوں فضیلت دیتی ہے اور او دی فضیلت دی ذکر ایویں فرمایا وَبِمَا أَنفَقُوا مِنْ أَمْوَالِهِمْ. مرد رونا عورتاں دے اوتے اپنا مال خرچ کر دے میں اپنا پیسہ جائیداد خرچ کر دے میں اور آؤنا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے فرامین میں اپنی چوری دے مالا تے زینت بنا دے جانا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے بھی کنی وضاحت نال بیان فرما دیتے. اللہ دے پاک نبی
نبی علیہ السلام نے مردوں تے عورتاں دے آپس دے اندر تعلقات نو کنے وضاحت نال ذکر کر دیتا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے تواڈیاں عورتاں دے وچوں عورتاں جنتی نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے او عورت جڑے عورت اذا صلت خمسا جڑی عورت 5 نمازاں روزانہ پڑھن والے 5 نمازاں پڑھن والے فرمایا کہ او عورت جڑی اذا صلت خمسا 5 نمازاں پڑھن والے سامت شہران دے رمضان دے مہینے دے روزے رکھن والے وحافظت فرجاں اپنیاں عزتاں تے اپنیاں شرمگاہاں تے اپنیاں غیرتاں دی حفاظت کرن والے وطاعت زوجہ اپنے شوہر دی حکماں تے پابند عورت اپنے شوہر دیاں فرما برداریاں کرن والے اپنے شوہر دے حکم تے اپنے آپ نو سرنڈر کرن والے فرمایا قیل لہا ادخل الجنت من ای ابواب الجنت شئت اللہ دے نبی فرماتے ہیں کل قیامت دا دن ہوئے گا جڑی بیوی 4 کم کرن والی جدے اندر اے 4 خوبیاں ہون گیا اللہ انہوں حکم دیں گے جنت دے 8 دروازیاں دے وچوں جڑے دروازے جو دل کر دے میرے جنت چ داخل ہو جا کم 4 کرے گی تے دروازے جنت دے 8 کھل جان گے آویدنا اللہ رب العالمین نے کنی عظمت اس عورت نو عطا فرمائے کنی شان اس عورت جڑی عورت اپنے شوہر دے عزت کر دی ہے اپنے شوہر دی شان سمجھ دی ہے اپنے شوہر دا مقام سمجھ دی ہے اپنے شوہر دی عزت تے احترام کر دی ہے حضرت حسین بن محسن رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں میرے پھپھو جان نبی علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوئے اللہ دے نبی دے نال کچھ گفتگو فرمائے پھر میرے پھپھو اٹھ کے جس وقت جان لگے اللہ دے نبی پھر آواز دے کے بلایا آپ نے آواز دے کے بلایا تے میری پھپھو جان نو پوچھیا مینوں اے دس تیرا اپنے شوہر نال رویہ کس طرح دا ہے تیرا اپنے شوہر نال رہن سہن کس طرح دا ہے ابھی نے اللہ دے نبی جی میں اپنے شوہر دی بڑی خدمت گزارا میں اپنے شوہر دی بڑی فرما بردارا تے اللہ دے پاک نبی علیہ السلام فرماندے نے اگر تو خدمت گزارے اپنے شوہر دی فرما بردار تے اطاعت گزارے تے سن لے فانظری این انت منہ فانظری این انت منہ وَإِنَّمَا هُوَ جَنَّتُكَ وَنَارُ جَنَّتُكِ وَنَارُكِ بی بی سن لے جڑے تو شوہر دیاں خدمتاں کرنی ہے جدیاں تو فرما برداریاں کرنی ہے جدے تو اطاعت کرنی ہے تے کم معمولی نہیں کر دے کیونکہ تیرا شوہر تیرے واسطے جنت ہے تیرا شوہر تیرے واسطے جہنم ہے اگر تو اپنے شوہر دیاں خدمتاں کریں گے اگر تو اپنے شوہر دیاں فرما برداریاں کریں گے اگر تو اپنے شوہر دیاں عزتاں دیاں حفاظتاں کریں گے اگر تو اپنے شوہر دا مان رکھیں گے تے تو جنت دے اندر جائیں گے اگر تیرا شوہر تیرے تے راضی نہیں تیرا شوہر تیرے تے خوش نہیں تے تیرے واسطے جہنم ہے اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے ہیں میں تانوں دس دیاں نساؤکم من اہل الجنہ تہاڈیاں عورتاں دے وچوں کیڑیاں عورتاں جنتی عورتاں نے تہاڈیاں عورتاں دے وچوں کیڑیاں عورتاں جنتی عورتاں نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے ہیں تہاڈیاں عورتاں دے وچوں او عورتاں جنتی نے جیڑیاں بچیاں نو جنن والیاں جیڑیاں زیادہ بچیاں نو
जन्म देने वालियां और फरमाया ओ औरतां जन्नती में जेड़ियां औरतां अगर ओदा शोहर ओदे नाल किसे मामले ते खफा हो जाए ओदा शोहर ओदे नाल नाराज हो जाए अल्लाह दे पाक नबी फरमाते ने मुस्नद अहमद दी रवायत है बीबियों बहनों तवज्जो दे नाल सजदा खुतबा समात करना बंदे दे बड़े ध्यान नाल पै सुनदे ने ते तुसी भी ध्यान नाल सुन लेना अल्लाह दे नबी फरमाते ने अगर किसे अब बीवी दे किसे औरत दा शोहर ओदे नाल नाराज हो जाए अल्लाह दे नबी फरमाते ने ओ औरत अपने शोहर दा हाथ अपने हाथ च फड़ के कह देती है मैं उन्नी देर तक किसी चीज दे अंदर लज्जत मैनू नहीं मेरे खाने दे अंदर भी लज्जत नहीं मेरे सोने दे अंदर भी लज्जत नहीं मेरे किसी खान पीन दे अंदर मैनू सुकून है मेरी जिंदगी दे अंदर मेरे दिन दे अंदर सुकून है मेरी रात दे अंदर उन्नी देर तक सुकून है जिन्नी देर तक तुसी मेरे ते राजी नहीं होवोगे फरमाया अपने हाथ दे अंदर हाथ बढ़ के अपने शोहर नो राजी कर दिए अपने शोहर नो खुश रख दिए ओदियां नाराजगियां ओदे गिले खत्म कर देंदी है बल्कि जिथों रोक दे ओथों रुक जाती है जेड़े हुक्म देंदा उन्हां हुक्मां दे पाबंद बन जाती है अल्लाह दे पाक नबी फरमांदे ने ए औरत जन्नती है सुभान अल्लाह पर दुख इस गल दा है ये चीज़ां असी अपनी बीवी तो ते चाहने पर अपनी बेटी दी तरबियत नहीं करते ये भी विच गल रखी है शादी करन लगे असी तो पता क्या नहीं आती है दब के नहीं रहना ठट बाट के रहना पेके तेरे खवा पिया लाएगी ना बीवी सो जो खामद नो रखे राजी बीवी केड़ी है बीवी सो जो खामद नो रखे राजी मने ओस दे सब इशारियां बीवी सो जो खामद नो रखे राजी मने ओस दे सब इशारियां कुल्ली खामद दीनो महल समझे देखे ना हो किसे दे चबारियां मां टुर दे तीनों मत देंदी दिए तू मेरी इस गल दा ख्याल रखिए जिथे तेरे खामद दे हुक्म होवन मां टुर दे अकलमंद मामा दना मामा सियानिया मामा मां टुर दे तीनों मत देंदी नितिए मेरी तू इस गल दा ख्याल रखिए जिथे तेरे खामद दे हुक्म होवन तू अपनी ओथे हां रखी जिथे तेरे खामद दे हुक्म होवन ओथे तू अपनी तो हां रखिए शुक्र रब दा करे हर हाल अंदर शुक्र रब दा तू करे हर हाल अंदर नाले अपना आप संभाल रखिए जड़ी चाल शुएब देती चले वही चाल तू अपनी संभाल रखिए जड़ी चाल शुएब देती चले वो चाल तू जमीन दे उते रखिए तेरे पाक पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम ने कैसियां तरबीयतां फरमा दे दिया फरमाया बेटी फातिमा मैं तेरा अपनी उम्मत दे बेहतरीन आदमी नाल निकाह करना चाहना बेटी फातिमा मैं अली नाल तेरा निकाह कर देता है ते बेटी फातिमा ये ख्याल रखी अली गरीब अली माड़ा है
مالی لحاظ نال تے غریب ہے پر میں محمد نو بڑا پسند ہے اللہ دا بھی محبوب بندہ ہے بیٹی فاطمہ بیٹھی کدھرے علی دیاں ماں غریبیاں بیٹھ کے کدھرے علی دیاں کمزوریاں بیٹھ کے شکوا کر کے میں محمد نو شرمندہ نہ کر دے خدا دی قسم میرا نبی تے او نبی ہے جڑا ساری کائنات دا تاجدار نبی ہے میرا نبی او نبی ہے جدے آس قدماں دے تھلے اللہ نے ستے زمیناں تے ستے آسماناں دے خزانے رکھ دیتے ہوئے پر میرا پاک پیغمبر علیہ السلام کیسیاں نصیحتاں فرما رہے ہیں میرے پاک نبی اپنی بیٹی نو رخصت کرن لگیاں کیسیاں نصیحتاں فرما رہے ہیں فرماندے نے بیٹی بیٹی کدھرے علی دیاں غریبیاں دے علی دے ماڑے حالات دے شکوے کر کے میں محمد نو شرمندہ نہ کر دے میرے پاک نبی نے اے بات سمجھا دیتے بیٹی کہ کدھرے آ کے علی دیاں غریبیاں میرے کول نہ کرے علی دیاں غریبیاں دے حالات میرے گھر دے اندر آ کے نہ ذکر کرے خدا دی قسم کیسیاں تربیتاں میرے نبی نے فرما دیتیاں اے میرے پاک نبی دیاں تربیتاں ساری امت دیاں بیٹیاں واسطے تربیتاں نے میرے پاک نبی دے اس تربیت نو اماں جی فاطمہ نے ایسے پلے بن لیا کئی راتاں تک کئی دنوں تک کھانوں کچھ میسر نہیں ہوندا تے کدے بھی آ کے اماں جی فاطمہ نے اپنے ابا جان دے اگے علی دیاں غریبیاں دے تذکرے نہیں ہوگے تے کدے بھی آ کے اماں جی فاطمہ نے اپنے شوہر دے غریبی دے شکوے اپنے آقا دے اندر نہیں ہو رکھے میں قربان جاواں اماں جی فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا میرے پاک نبی گزر دینے پہ بیٹیا تے ابو حضرت حسن حسین رو رہے ہیں میرے نبی پوچھتے نے بیٹی فاطمہ رون دیاں وجہ کیوں نے ابا جی بھوک دی وجہ تو رو رہے ہیں پوچھیا تے دسیا حضرت فاطمہ نے پر شکوا غریبی دا نہیں کیتا ایسے بھی کئی دفعہ ملاد آئے نے مہمان آئے گھر دے اندر کھانے دا کچھ بھی میسر نے حضرت انس کو اپنے سر دا دوپٹہ لا کے دے دیا نے انس جانا ہے فلاں شمون یہودی او دی دکان دے اوتے دوپٹہ گروے رکھ کے کچھ کھان واسطے لے کے تے آ جانا خدا دی قسم کدی بھی غریبی دے شکوے نہیں ہوتے کدی بھی علی دیاں ماں غریبیاں دے شکوے بیٹی نے حضرت فاطمہ تو زہرا نے نہیں ہوتے میں قربان جاواں ایسیاں اگر تربیتاں ساڈیاں ہون گیاں ایسیاں ساڈیاں ماما تے بہناں دیاں تربیتاں ہون گیاں خدا دی قسم کدی وی بیٹی اجڑ کے گھر دے اندر نہیں آئے گے کدی وی بیٹی ماں باپ واسطے درد سر نہیں بنے گے اج دے حالات اے نے نا کہ عورت اپنے بیوہ دی غریبی برداشت کر لیتی ہے اپنے شوہر دے غریبی دے شکوے کرتی ہے اپنے باپ دے غریبی نو تے پردے باندھی ہے اپنے شوہر دے غریبی نو اپنے رشتہ داراں دے اندر اچھال دی ہے نہ بی بی ایک کام نہ کریا کر اپنے شوہر دیاں عزتاں دیاں حفاظتاں کریا کر اپنے شوہر دیاں خدمتاں کریا کرنا آ دیکھ لے سارے کائنات دے تاجدار سارے کائنات دے تاجدار دی بیٹی اور بیٹی بھی ہوئی جدے بارے فرمایا سیدہ نساء اہل الجنہ او جنتی عورتاں دی سردار فاطمہ کون فاطمہ سارے کائنات دے تاجدار دی بیٹی فاطمہ کون فاطمہ جنتی شہزادیاں دی فاطمہ فاطمہ کون فاطمہ جنتی سرداران دے ماں فاطمہ کون فاطمہ آپ او فاطمہ جدے بارے نبی پاک نے فرمایا جنتی عورتاں دے سردار فاطمہ حالات دا کدی شکوا نہیں کیتا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی ایک دن اپنے ابو جان دے کول آیا حالات کی نے آ کے آندیاں نے ابو جی میں
کا تہاڈی خدمت دے اندر حاضر ہوئیاں تہاڈے کول لونڈیاں غلام آئے نے کوئی لونڈی دے دیو میں گھر دے اندر کم کر کر کے تھک جانیاں ابا جی آ دیکھو چکی چلا چلا کے میرے ہاتھاں دے اوتے چھالے آ گئے نے ابا جی چکی چلا چلا کے میرے ہاتھاں دے اوتے بھی زخم آ گئے نے ابا جی آ میری قمیض دیکھو کہ عثمان دا 3 میل دور کھوہ ہے جتوں میں پانی بھر بھر کے لیاونی تے مشک اپنے اس موڈے تے چک کے لیاونی ابا جی مشک چک چک کے میرے موڈے دا کرتا بھی پھٹ گیا ہے 3 میلا دیکھو عثمان غنی دا جتوں پانی میں پر لیاواں پھٹ گیا کرتا موڈے اتو جتھے مشک میں چاواں میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں بیٹی فاطمہ میں تینوں نوکر سے غلام نالو بہتر عمل دس دینا ہاں باجی کیڑا عمل ہے آپ فرماتے ہیں بیٹی جدو نماز پڑھ لوے نماز پڑھن دے بعد 34 مرتبہ اللہ اکبر پڑھنا ہے 33 مرتبہ سبحان اللہ پڑھنا ہے 33 مرتبہ الحمدللہ پڑھیا کرنا ہے تے بیٹی جدو تو اپنے بستر تے سون واسطے جاویں تے بیٹی ادو میں عمل کر لیا کر اللہ تیریاں تھکاوٹاں میں لا دین گے تے اللہ تینوں بہتر اجر بھی عطا کر دین گے میرا کیسیاں تربیتاں فرما دیتیاں نے حضرت فاطمہ خدمتاں پیاں کر دیاں نے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دیاں خدمتاں پیاں کر دیاں نے حضرت علی المرتضی دے کردہ خیال پیاں کر دیاں نے کدی بھی یہ دل دے اندر نہیں آندا کہ میرا باپ ساری کائنات دا تاجدار ہے تے میں گھر 3 میل دور پانی پر کے لے کدی بھی حالات دے شکوے نہیں ہوگے تھے پھر میرے خدا اللہ رب العالمین نے کیسے مقام عطا فرما دیتے ایک وقت ایسا آیا نا کہ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ کسے معاملے تے ناراض ہو کے ابا جی دے گھر دے اندر چلیاں گئی معاملہ کی تھی کہ حضرت علی المرتضی اظہار کیتا کہ ابو جہل دی بیٹی نال نکاح کرن لگے ابو جہل نبی پاک دا دشمن بڑا دشمن ہے اور ابو جہل بڑا کمینہ انسان ہے حضرت فاطمہ کو ہن کیویں برداشت ہوئے کہ ابو دا بہت بڑا دشمن تے او دی بیٹی نال علی نکاح کر لوے حضرت فاطمہ ناراض ہو کے چلیاں گئیاں نبی پاک پوچھتے نے بیٹی خیر تے آوے ابا جی ناراض ہو کے آ گئیاں اللہ دے نبی نے اے نہیں پوچھیا بیٹی ناراض کیوں ہو کے آئی ہے اللہ دے نبی فرماتے نے بیٹی فاطمہ گل سن لے تو ناراض ہو کے علی نال آئی ہے اگر ایسے حالت دے اندر تینوں موت آ جائے تے میں محمد تیرا جنازہ ہی نہیں پڑھاں گا اگر تینوں ایسے حالت دے اندر موت آ جائے کیڑی عورت دے بارے فرما رہے ہیں جدے بارے آپ یہ فرمایا سیدہ نساء اہل الجنہ جنتی عورتاں دی سردار فاطمہ جنتی عورتاں دی سردار فاطمہ جدو جنتی عورتاں دی سردار فاطمہ اپنے شوہر دے نال ناراض ہو گئے آپ فرماتے ہیں ناراض ہو کے میں محمد دے گھر آ گئی ہے اگر ایسے حالت دے اندر تینوں موت آ جائے تے میں محمد تیرا جنازہ ہی نہیں پڑھاں گا اللہ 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 اپنی بیٹیاں دیاں تربیتاں کر لئیے بیویوں بہنوں اسی اپنے اولاد نوں میں درست کر لئیے اور کنی عظمت کنا مقام تے کنا اللہ نے شان دے دیتا ہے حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے ہمشیرہ حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ عنہ فرماندیاں نے جدو میرا نکاح حضرت زبیر بن عوام دے نال ہویا تے حالات بڑے
بڑے کمزور نے حضرت ابو بکر مکے دے سب تو بڑے تاجر مکے دے اندر سب تو بڑے تاجر حضرت ابو بکر لیکن انہاں دی بیٹی دا نکاح حضرت زبیر نال ہویا فرماندیاں نے حالات بڑے کمزور نے ایک اونٹ تے ایک گھوڑا ہے حضرت اسماء فرماندیاں نے گھوڑے دا چارہ بھی میں کٹ کے لے آوندی تے اونٹ واسطے میں گٹھلیاں بھی کٹھیاں کر کے میں آپ ہی جنگل چوں لے آیا کر دے حضرت اسماء فرماندیاں نے میں آٹا گھن دے کر دے کم بھی کر دے حضرت زبیر دا گھوڑا بھی سنبھال دے اونٹ بھی سنبھال دے فرماندیاں نے میں گھر دا پانی آپ اونٹ تے لد کے لے آوندی کدی شکوا کر جا کے کیتا اے عورتاں نے جنہاں دیاں اللہ نے مثالاں قرآن اندر بیان فرمایا جنہاں دے تذکرے اللہ نے اپنے قرآن دے اندر بیان فرمائے جنہاں دے بارے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اے عورتاں نے میریاں تواڈیاں ماواں بیٹیاں واسطے بہناں واسطے ساڈے گھر والیاں واسطے نمونہ تے اسوہ حسنہ نے میں چند حدیثاں بھی تواڈے سامنے رکھ دیواں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ دے نبی نوں پوچھا جاندا ایل مرأۃ افضل من النساء اللہ دے نبی جی اے تے دس دیو نا کیڑی عورت عورتاں دے وچوں بہتر ہے اللہ دے نبی فرماندے نے الذی تسر اذا نظر وتتی اللہ دے نبی فرماندے نے او عورت عورتاں دے وچوں بہتر ہے جدوں او دا شوہر اونوں ویکھے تے او دا شوہر خوش ہو جائے او دا شوہر اونوں ویکھے تے او خوش ہو جائے دس دواں گل کرنے تو پہلے میں ایک گل کر دینا حالات کچھ ساڈے اس طرح کے ہو رہے ہیں گھر چ بیٹھے ہاں اسی ٹی وی دے اوتے سارے ڈرامے کٹھے فیملی ویکھنے ہاں تے سانوں کوئی حیا شرم نہیں ہوندی تے مولوی کوئی تربیت کی خاطر کوئی ایسی حدیث بات بیان کر دے پھر ساری گل جاگ جاتی لو یہ کوئی مسئلے ہم بیان کرنا جو مولوی اتنے سے کرتے جڑے شریعت نے بیان کیتے نے اتنے اسی غیرت کھانے ہاں تے جتنے غیرت کھانی چاہیے اتنے اسی نظر اپنی ہن آؤ نا نبی علیہ السلام نے فرمایا او عورت بہترین عورت ہے جدوں او دا شوہر اونوں ویکھے تے خوش ہو جائے کیویں خوش ہوئے گا کئی حدیث نو ویکھیے تے ٹائم اجازت نہیں دے رہا مگر میں اختصار نال بات کر دینا جدوں شوہر دے گھر آن دا ٹائم ہوئے بیوی اپنا بناؤ سنگار کرے تیار ہوئے اچھا اپنا لباس پہنے ساڈے روٹین کی ہے سارا دن بھاویں بیٹھیاں ہیں جدوں بندے دے آن دا ٹائم ہوئے تو اسی اونوں آنے کام بڑے کرنی ہے گھر چ ٹھیک ہے مننے گھر چ بڑے کام نے کردی بھی ہوئے لیکن بیبیو بہنوں جدوں شوہر دے آن دا ٹائم ہے ادوں پہلے اونوں کم کرنے نے اونوں کم کر کے نہیں وانا او تینوں ویکھنا چاہندا تسرہ خوش ہوئے تینوں ویکھ کے خوش ہوئے کئی بیبیاں دا شکوا جی میرا تے شوہر ہی جو نکلدا ہے ٹائم نال آوندا ہی کدی شوہر دے آن تو پہلے کدی اودے واسطے بن سبر کے تیار بھی ہوئی ہے ٹائم نال آگے کی تیرے پسینے دی بو سکے گا یا تیرے شکوے سنے گا یا گلے سنے گا سارے کر دے چھٹ دے سارے گلے سارے شکوے آئے اودے نال محبت پیار دا برتاؤ کر تسرہ خوش ہو جائے او خوش زمین تے ہوئے گا اللہ آسمان تے خوش ہو جان گے فرمایا وطیعتہ اودیاں فرما برداریاں کر جدوں ایک کم تو کریں گے اللہ تینوں جنت عطا کر دیں گے اور آؤ نہ غور کر دے جانا اللہ دے نبی فرماتے نے لا ینظر اللہ تبارک و تعالی
لا امراتی لا تشکر لزوجیا. اللہ دے نبی فرماتے ہیں اللہ قیامت والے دن اس عورت والے ویکھنا بھی پسند نہیں کرن گے. اللہ اس عورت نو ویکھنا بھی گوارا نہیں کرن گے جیڑی عورت اپنے شوہر دی نشکری دا مانی نہ قدری، جڑی اپنے شوہر دی قدر نہیں کر دے، اپنے شوہر دا خیال نہیں کر دے، اپنے شوہر دے سکون دا خیال نہیں کر دے، اپنے شوہر دے حالات دا خیال نہیں کر دے، شکوے کر دیے، گلے کر دیے. کل قیامت والے دن اللہ اس عورت والے ویکھنا بھی گوارا نہیں کرن گے. اللہ اس عورت نو ویکھنا جدو گوارا نہیں کرن گے تے جنت کیویں دے دیں گے؟ اللہ اللہ. اور آؤ نہ ذرا غور کر دے جانا، اللہ دے نبی فرماتے ہیں المرأۃ لا تؤدی حق اللہ حق تؤدی حق زوجها. فرمایا او عورت اللہ دے بھی حق ادا نہیں کر سکتی. مطلب کہ او عورت اللہ دی بھی عبادت نہیں کر سکتی. فرمایا جیڑی عورت اپنے شوہر دے حق دا خیال نہیں کر دے، اپنے شوہر دے فرما برداری نہیں کر دے، اپنے شوہر دے خدمت نہیں کر دے، اللہ دے بھی او حق ادا نہیں کر سکتے. اس تو بیوی تیرا شوہر تیرے واسطے بڑے بڑے خدمت دا حقدار ہے، اے دیاں خدمتاں کر لے اللہ جنتاں عطا کر دیں گے. اللہ رب العالمین دنیا تے بھی عزت عطا کر دیں گے، قیامت دے دن بھی عزت عطا کر دیں گے تے جنتاں دے حقدار کر دیں گے. اس تو بیبیاں دے کے گزارش ہے کہ اپنے شوہر دی فرما برداری کرنی ہے، انہاں دی قدر کرنی ہے، خدمت کرنی ہے. اللہ کے دعائیں جو سنیا اللہ سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.